ولو آ، عید پئی آندی گھر ولو آ۔ ہائے اوئے چمکیلا، زندگی پریشان ہو گئی اے، کلے بندے دی کیہڑی زندگی اے، ہیں؟ سمجھ نہیں آندی، سارا ڈینہہ مال دی کرو۔ بئے لوک کیویں ہوندن، کوئی موٹر سائیکلاں تے ویندا پیا تے کوئی سجنیاں تے کوئی بیلیاں۔ ساڈی زندگی پوری ایویں گھاہ تے ایویں مال وچ گزر ونجنی اے۔ ساڈی زندگی ایویں گزر ونجنی اے۔ کوئی ساڈا ہی ہووے ہا، کوئی آ تے ساڈے نال حال حویلا ونڈے ہا کہ چمکیلا کیویں، کوئی اوندے نال پیار محبت دیاں گالھیں کروں ہا۔ ہیں؟ ساڈی تاں پوری زندگی ایویں نوکریاں چ گزر گئی۔ ہیں، ولو آ، عید پئی آندی گھر ولو آ۔ ولو آ، عید پئی آندی گھر ولو آ، ولو آ، عید۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خوش ہو، راضی ہو؟ اگے میرے چ ویگن وجی ہوئی آہی۔ او یار۔ یار کیہڑا، میں تیرے کٹے گیڑدا رہیا؟ اے میریاں دو گائیں بھکھیاں کھڑوتیاں۔ آخر تہاڈا میں لوہار ہاں، تہاڈا کم دھندا میں کرینا۔ میرا کیہڑی چیز دا توں لوہار ایں؟ لوہار ایں میرے مالکاں دا۔ او تے توں مالکاں دا نوکر نہیں ایں؟ تے نوکر ہاں تے ہن میں تیرے ہتھ نوکر ہاں؟ گٹا مار، گٹا مار، اگے کورا پے گیا، گھاہ چھوٹا چھوٹا میں آپ ہنجیندا بیٹھا، چل سر لے ونج توں۔ اچھا سر لے جا، کاپے توں تاں کٹاونے تھپاونے، لوہار کول آ جا، گاہ دی تھپی نہیں دینا۔ او ونج کم کر، ونج پراں۔ میں جا مارنا دسینا مارنوں۔ ونج دس، میں مہار دا نوکر ہاں کہ تیرا نوکر ہاں؟ مینوں جاون دے ول۔ مہار دا میں کوئی ڈردا مہار توں؟ مہار دے مال دی کرینا تے مینوں دیندا۔ کر تے لینا میں۔ تے کر کے لینا تے میں وی تیرے کول گاہ دی تھپی۔ او ونج کم کر، ونج مہار نوں ونج آکھ۔ نہیں دینا۔ جیہڑے مرضی پیو نوں آکھ۔ ونج پراں۔ ہلو، بندے دا پتر بن کے گل کر۔ او کے کر لیسیں توں، بندے دا پتر بن تے گل کر۔ ایویں تڑیاں نہیں پویندیاں۔ گاہ دی تھپی دی کیہڑی گل اے؟ لوکاں دے متھے کیویں نورانی بندے لگدے نیں، میرے کڈن ہی لگن، یا لوہار لگن، یا میراثی لگن، یا کٹانے لگن۔ اچھا، چل منہ کر ونج۔ چلو ہن آ جی، توں ٹوکے لے کے میرے کول، مینوں ٹھپ دے۔ اللہ کرے توں نہ ٹھپیں، تھوڑا ٹوکے نہ ٹھپیسیں تاں میری ہک ڈینہہ تے جان چھٹسی۔ چلو داتری آکھی دندے کڈھ دے، دندے کڈھ دے۔ او ونج۔ میں تے کوئی بڑے دندے کڈھ دے۔ ونج او دندے دے منہ والیا ونج۔ اوئے بندہ بن کے گل کر، دھکا شکا نہ دے۔ آ چل ونج ہلا، ونج۔ دماغ خراب اے، جیویں تہاڈا پیو وہا تے گیا ہووے، چودھری جنے، چودھری، چودھری کے کریسی، اوہنوں کے پتہ راتی کیویں پانی ولیندا اے سردی دے وچ۔ سارا موڈ خراب کر دتا سی۔ ولو آ، عید پئی آندی گھر ولو آ۔ میں آپ ہن مالک ہاں۔ چودھری تے کہیں نہیں تے ودا۔ ہر کم میں کرینا تے میں ہی مالک ہاں۔ مینوں اتنے اختیارات ہن۔ موبی نوں آکھیا ای لعنت پئے نوں، بئی ریڑھی لے آویں، نال چھوٹا چھوٹا گھاہ اے، بئی مار تے آواں رلے۔ شکایتاں لاونی ہووے نی ناں نوں۔ ہیلو۔ او جی، پٹھے ملسن تھوڑے جیہے؟ ای بہرو۔ جی سائیں۔ او تھوڑے جیہے پٹھے مل جاسن؟ پٹھے؟ ہاں جی۔ پوری زمین تہاڈی اے، پٹھیاں دی کیہڑی گل اے؟ تہاکوں اس وستی اچ کڈاں ڈٹھا تاں نہیں؟ ہاں، او اصل اچ نا اسی اس پنڈ اچ نویں نویں آئے آں۔ ہائے، نویں نویں۔ ہاں، تے اسی حالے نا زیادہ تر کسے نوں جاندے کوئی نہیں، تے تاں پروں۔ پریشانی نہیں لونی، میرا ناں چمکیلا اے۔ چمکیلا۔ پوریاں زمیناں میریاں ہن۔ میں کلا مالک ہاں، نوکراں کول کم پتہ کیوں نہیں کریندا؟ ہاں۔ نوکر ہوندے نیں ہڈ حرام، مالک دا گلہ کرنا، مالک دی نافرمانی کرنی، مفت دیاں انہاں نوں تنخواہاں دیونیاں، ہیں۔ بندہ آپ کم کردا رہوے نا، چنگا لگدا اے۔ تہاڈا ناں کے؟ سونیا۔ سونیا۔ ناں تہاڈا سوہنا اے۔ تے پٹھاں دی گل اے؟ ہاں جی، او اصل اچ نا ساڈے جیہڑے ڈنگر ہن، کدوں دے بھکھے کھلوتے ہن، سانوں پتہ ہی کوئی نہیں اتھے کیندی کیندی زمین اے۔ ساری چمکیلے دا رقبہ اے۔ ہن تے پتہ لگ گیا، تسی دسیا۔ چوکھے ڈنگر ہن تہاڈے؟ چار ہن۔ چار ڈنگراں دا ہر روز گھاہ وڈھنا ہی نہیں، وڈھا وڈھایا چاونا اے۔ سچی؟ مچی۔ ہائے، کنا چنگا ایں توں۔ مینوں تے پہلے لگدا سی کہ اس پنڈ وچ کوئی وی بندے چنگے کوئی نہیں ہن، لیکن تہانوں ویکھ کے لگیا بڑے چنگے نیں۔ بس وڈے کو کڈا غرور نہیں کیتا۔ اے پوری زمین، پورا گھاہ، پورا ڈیونا کپڑا۔ پریشانی والی کوئی گل نہیں۔ تساں اج توں بعد چھڑا اتھے آونا اے۔ گھاہ میں توڑ تہاڈے گھر سٹ آساں، بلکہ ٹک تے ہی دیساں۔ سچی؟ مچی۔ ہائے او ربا۔ اوئے اوئے ابا۔ ربا۔ ربا۔ کیہڑا ربا؟ رب۔ اللہ سائیں دا ناں لے نا۔ توں وڈھا وڈھایا گھاہ لاونا اے۔ نوکر ہے نا اپنے بھائی؟ ہاں جی، تسی دسے نیں۔ ہاں، لیکن بھا لا پر آپ بندے نوں کم کرنا چاہیدا اے۔ ہاں، ویسے صحیح اے، ہاں۔ بڑے چنگے ہو تسی۔ میرا دل کر رہیا تہاڈی نریاں تعریفاں کراں۔ کیہدیاں؟ تہاڈیاں۔ تعریفاں؟ ہاں۔ میرا دل پتہ کیا آہدا اے؟ ہاں۔ تسی اتھوں ونجو ہی نہ، اتھاں ہی رہو میرے کولوں۔ میرے تاں دل آہدا تہانوں اتھے 5 مرلے چ کوٹھی پا دیواں، 45 منزلی۔ اتھے چوٹی تے کھڑ تے تینوں ڈیکھاں۔ ہیں؟ 45 منزل؟ ہاں، منزل نہیں ہوندی، کہیں تو منزل مل ہی جائے گی، وہ منزل۔ اچھا، تسی فی الحال صرف پٹھے دے دیو، تہاڈا۔ پٹھے کے، تیرا گھاہ ہی سارا آپ دا۔ ہاں، بالکل، ہن تے میرا اپنا ہی ہو گیا اے۔ ہاں۔ میں جدوں دل کرے میں آ سکنی ہاں۔ توں چھڑا اتھے آونا اے۔ ٹائم پتہ کے ہے پیا؟ ہن ہوسی تقریباً 10، 11 دا۔ ہاں۔ رائٹ ٹائم 11 توں لا تے 12:30، 1 تک چمکیلا تہانوں اتھاں ہی ملسی۔ اچھا، صحیح ہو گیا۔ چلو۔ کہیں کوں دسنا نہیں، کیونکہ میں وستی والے آندے نا، او ہر بندہ تے میرے نال تعلق ودھاونا چاہندا اے، میں کلا جو مالک ہاں، میں انہاں نال تعلق آپ گھٹاونا چاہندا، لیکن تساں ساڈے آپ دے ہی وے۔ ہاں صحیح، ہن جلدی پا دے، میں گھر ہی جاونا اے۔ ہاں، تینوں پا دینا۔ میں تاں تساں چلو، میں توڑ اپنا آ جانا۔ توں ہن کدے چائی ودی رہسیں؟ چلو اچھا، تسی نا میرے پچھے پچھے آ جاؤ، میں تہانوں دسنی آں راہ۔ میں تاں تینوں آہدا، میں تاں پوری زندگی تیرے پچھوں پچھوں رہن نوں تیار ہاں۔ شاباش۔ ایہہ سوہنا ہویا۔ انہاں دا نوکر ہی چغل جیہا، بدتمیز جیہا۔ داتری وچ رکھ کے وگ گیا۔ چلو کوئی نہیں۔ گھاہ ہی سٹ آیا، گھاہ دے بہانے انہاں گھر ہی ڈیکھ آیا، چھوہر بڑی سوہنی اے، نا سوہنی اے جی، مینوں آہدی اے توں ہے چنگا۔ پہلی رن اے جے میکوں چنگا آکھے۔ او گھاہ تاں وڈھوں۔ کدے مہر نوں پتہ لگ گیا، نوکری توں چھٹی اے۔ اوئے، ہیلو۔ اوئے۔ ہیلو، اوئے، جلو۔ چائنا دے جاپانی پھل۔ کی بیماری اے؟ کہیں دے کول پچھے تے گھاہ وڈھیندا پیا ایں؟ گھاہ تیرا اے، مہر دا اے۔ توں مہر دا نوکر ایں، میں جاننا۔ ہاں، میں نوکر ہاں، تیری کیویں جرأت اے توں گھاہ وڈھن دی؟ ایہہ دسو۔ ہاں۔ جس ٹائم نوں تہاڈی داڑھی ودھے، ہاں۔ اس ٹائم ایہہ او نائی اے جیہڑا ہر دے سر تے جنڈے ودھے ہن، ہاں۔ او میں کرنے۔ اچھا، ایہہ ساری توں میریاں بغلاں لائیاں، اوویں ودھیاں، نو توں لائے۔ اسے وجہ توں، ایہہ ذرا بند کر۔ ہاں۔ اسے وجہ توں میں تیریاں بغلاں نہیں لیندا۔ او کیوں؟ میں صرف سر دا مالک ہاں۔ ہاں۔ داڑھی دا مالک ہاں۔ ہاں۔ آ گئی سمجھ؟ ہاں۔ بس۔ نو لاونے، ایہہ میرا کم اے۔ اچھا۔ میرے نال تپش کریسیں نا، ہاں۔ کراڑ ہو کے مرسیں، کراڑ۔ ہاں۔ جنے میں سر دا مالک ہاں تے داڑھی دا مالک ہاں، تے میں ہی ہن اس گھاہ دا مالک ہاں۔ ہاں، اتھوں کوئی گھاہ شاہ کہہ نہیں۔ رکھ تے۔ گل میری سن۔ کے تیری سناں؟ میں تینوں ہک دسیندا پیا ہاں۔ توں ڈو دس۔ میرے نال دشمنی نہ پا۔ دشمنی نہ پاواں، توں کش ہیں؟ ہیں؟ کاں تے نائی۔ ہاں۔ اس کول بچ۔ اوئے ونج، کاں تے نائی۔ ونج پراں۔ چل ٹالا کر اتھوں۔ اوئے اسی سیانی قوم اے۔ سیانی قوم۔ اوئے، اوئے، او بند گوبھی یار منہ اے۔ تیرا ڈیکھ کیویں ٹماٹر دے پیر آیا پیا ہووے۔ چل دفع تھی۔ چل ونج تے۔ اج توں بعد گھاہ لت نہ رکھیں، تیری میں لت بھن دیونی اے۔ اچھا، کھلو، کھلو۔ کھلوتا ہی ہاں۔ آہ کون اے؟ آ وے۔ کون اے؟ ہاں، مرے نائیا دال آ گئی اے۔ ہن ایڈے منہ نہ کریں پیا۔ مہر نوں دسیسیں۔ مہر پتہ نہیں کینوں کینوں سد لیا۔ سارا موڈ خراب ہو گیا اے۔ ہائے او میری سونیا۔ حالی تک مووی نہ آیا لعنتی۔ السلام علیکم کالو۔ کالو؟ کی حال اے تیرا؟ ٹھیک اے؟ میرا ناں کالو نہیں، میرا ناں چمکیلا اے۔ او تے ہے نا، میں تینوں پیار نال کالو کہنی آں۔ بھاویں توں مینوں پیار نال بھاویں کتا ہی آکھ لے۔ اچھا، او پتہ کی گل اے؟ ہاں۔ میں نا سبزی توڑن آئی ساں۔ اک تے اسی دال پکائی اے، مینوں نا تھوڑا جیہا لہسن چاہیدا اے، ہاں۔ تے نا دھنیا وی چاہیدا اے، ہاں۔ تے نا پالک وی چاہیدی اے۔ ہر چیز تیری اے، تیرے ناں کے؟ میرا ناں پریتو، تینوں نہیں پتا؟ تیرے نال دے پنڈ چ رہنی آں۔ پریتو زنٹا۔ اچھا، انج کر، مینوں نا سبزی توڑنی نہیں آندی۔ ہاں۔ توں انج کر، مینوں پالک وی دے دے، ہاں۔ لہسن وی دے دے، ہاں۔ تے نا ایہہ کی اے؟ ایہہ میتھری اے، میتھری اے۔ ہاں، میتھی وی دے دے، ہیں؟ ہر چیز دے ہی دینا، بلکہ میں توڑ تہاڈے گھر چل تے پہنچا۔ ہائے اللہ، توں کنا چنگا اے نا۔ تہاڈی اے۔ اچھا۔ بلکہ مینوں تساں فون کیتا کرو، میرا نمبر لے لو۔ توڑ سبزی گھر پہنچاساں۔ میرے کول تے موبائل ہی نہیں ہیگا۔ ہاں۔ میرا ناں ہے جلبو نائی، جلبو نائی۔ کسے شیو کرائی، کسے کٹنگ کرائی۔ تیری میں کیویں ونج کے مہر کولوں مت مرائی۔ تساں ٹینشن نہ لو۔ اچھا۔ میں ہر چیز پٹینا۔ پٹ تے آپاں ہنے چلدے آں۔ چل جلدی کر۔ ساریاں چیزاں میں پٹ تے پہنچانا۔ ہائے اللہ، کالو توں کنا چنگا اے نا۔ کالو، بھاویں توں جو ہی سڈ۔ کالو میں چلنی ہن، سبزی بڑی لے لئی اے، ٹھیک اے؟ چلو ونج۔ گالی دی گالی، ایہہ اس نالوں سوہنی اے۔ ونجاں کدے کم کراں۔ چلو ٹھیک اے، کھاد گھل دے یار، توں چھ بوری تاں گھل ہی سہی۔ ٹورے ویکھ ایہدے۔ کھلوویں نے گھری، مہر جی۔ اراں آ جا، میں تیرا رعایا بیٹھا؟ رعایا تاں نہیں۔ ہاں، حکم کر۔ باقی تیرے نقصان بہت ہو رہے۔ میں تہاڈا بنے تے نائی آں۔ ہاں۔ تے توں صرف کھاندا رہو، پیندا رہو۔ غور تیرا کداہیں نہیں۔ اک دن تیرا رقبہ وی نہیں ختم ہو جاونا۔ اوئے گل کر، او کمی آ، جیہڑی گل کرن والی او کر۔ ٹائم کوئی نہیں، حکم کر، کی گل اے؟ تیرا نوکر کالو۔ کہ تہاڈے گھر جھاتیاں مریندا؟ یار، گل نہیں توں سمجھدا پیا مہر جی، مرضی والا۔ اچھا، اچھا، میں آکھیا اوہدی عادت نا خبیث دی۔ میں پٹھے منگن گیا، داتری میرے ہتھ ہی کول سو، دو دھکے دتے سو۔ میں تہاڈا بنے تے نائی آں۔ دادے پڑدادے تہاڈیاں نوکریاں کیتیاں۔ کیتیاں۔ ہیں؟ کیتیاں۔ کتھوں لا تہاڈا ساڈا ایہہ چودھری تے نائی والا رشتہ آ رہیا غریباں دا؟ پٹھے یار اپنے پورے پورے ہوندے نا۔ پورے نہیں۔ کسے لے نہیں سو دتے تے مو خیر ہے، کوئی بڑا نہیں، نہیں، میری گل نہیں۔ ہاں۔ اوہدے بوہے تے درکھان گیا ہے۔ اچھا۔ نائی گیا ہے۔ اچھا۔ کمبھار گیا ہے۔ اوہدے بوہے تے؟ جی ہاں، ٹک تیرے چ۔ اچھا، ٹک چ، اچھا۔ پٹھے اس کسے نے دتے نہیں، بے عزت کر کے بھجا۔ اوئے مقصد دی گل سنا یار، ٹائم اتنا ہوندا کوئی نہیں، توں انج گل لگا۔ تیریاں گائیں مر گئیاں لسیاں۔ اچھا۔ جتھے حسین کڑیاں یا اتھے اپنی انہاں نوں پٹھے دیندا، وڈھ کے تے سر تے رکھ کے تے توڑ گھر اپنا آندا۔ او ایہہ بندہ، ایہہ بھرا تیرا کدے؟ ہلو، بھرا نہیں، میں سردار صاحب، میں لوہار ہاں۔ او گل سچی کریندا پیا۔ تیرے نوکر دی اکھ پٹی، مینوں دھکے دے کے، داتری کھو کے دھکے دتے توں۔ کم تہاڈا اسی کریے، تہاڈے ٹوکے اسی ٹھپیے۔ تے چھوری کہندی اے نا، سدھی گل کرو۔ سانوں کیا پتہ چھوری کہندی، جیہڑی چھور آوی، انہاں نوں پٹھے وڈھ کے گھر پہنچا۔ کول اپنا آندا۔ ایہہ گل ہوئے نا کوڑی۔ ہاں۔ تے تہاڈا جناب میں او حال کریساں نا جیہڑا نہ کرن دا۔ تے ہوئی سچی۔ ساڈا حال کرے تو۔ ہاں، اگر ہوئی گل سچی، تے مڑ نوکر تے جیہڑا میں کریساں تہاڈے نال ہے۔ آ تینوں وکھا دے۔ آ ساڈے نال آ، تینوں وکھا دے۔ ہن ٹائم ہے پٹھیاں دا۔ نالے ہک ایہہ علامت دے لیندے ہو۔ او بابے دی داڑھی ودھی پئی آئی، شیو کراونی آئی، تینوں ترے واری فون کیتا، تینوں یاد کوئی نہیں۔ میں تہاڈا بننا ہی چھوڑوں ہاں۔ آ گئی سمجھ؟ توں صرف اکھیں نال ویکھ لے، یا نوکر راہسی، آ ویکھ لے۔ یا تیرا کمی راہسی۔ لایا پتہ نہ دیرا ڈھولے ایڈوں آونے۔ ایدوں آیا کھلا، ایدوں۔ السلام علیکم مہر صاحب۔ او خبیث آ۔ وعلیکم السلام۔ ہیں؟ کہی تیری او پئی اے، توں ایتھے ڈھولے تے ماہیا دا کھڑا کیوں بیٹھا؟ مہر صاحب، ٹکے تے بیٹھا، اڈوں ٹکا کر آیا۔ اچھا۔ تے پانی ہن ہالی چڑھدا نہیں پیا سائیں۔ جیویں چڑھ ویندا سائیں، میں تے بیٹھا۔ اینوں چھوڑ، اے جو ساڈے بنے والے شودے، اودے آکھ لو میاں۔ او اوتھے، او اوتھے ہی کھلا رہوے، ہنیرا جیہا۔ مہر صاحب، ایڈے آؤ، ڈھاہ دیوے کدائیں تساں۔ اے جی بنے والے میرے شودے نوکر ہن، اے او نوکر کمی آ تہاڈے۔ اے لوہار اے، اے نائی اے۔ ہاں۔ تے انہاں نوں پٹھے کیوں نہیں دتے؟ مہر صاحب، کورا تہاڈے سامنے پیا ہے۔ سارے گھاہ دی رڑی نکل گئی ہے۔ ہن اے شکلاں ہن بھئی بنیاں توں آئے تے کرن۔ دسو میں کتھوں انہاں نوں گھاہ دیواں؟ مال انہوں تاں پورا کرنا ہے۔ اتوں راتی تساں تاں لگے ویندے تے بی بی جی دی گالھیں مینوں سننیاں پوندیاں۔ دسو بھائی۔ او کوریا، او کوریا، جتنا ککر پوندا ہے نا، او شالا تیرے تے پوے۔ تیرے تے پوے، بلکہ اوندے تے پوے۔ او میرے تے تاں پے گیا۔ او توں کیہڑیاں بھیناں پٹھے دینا؟ ساڈے والا پٹھے کائے نہیں، تسی میرے کم ہی نہیں کردے نے۔ میں کینوں پٹھے دتے ہن؟ بکواس نہ کر۔ کہ؟ میں انہاں گنہگار اکھاں نال ویکھیا۔ او نہیں۔ میں آں جلبو نائی۔ او رمڑے، رمڑے، میں مہر صاحب آ، کوڑ مریندن۔ حیاتی ہو گئی ہے، مینوں نکا جیہا وی تاں پتہ۔ اے پیو دا مہر، ایس اپنے رقبے چ توں نہیں نکلنا۔ کیوں نہیں نکلنا؟ مہر صاحب نوں کوئی بیا ہی کم ہو۔ اج تینوں پتہ لگ جاسی۔ اج پتہ لگسی۔ کینوں گاہ دیندا یا نہیں۔ گاہ سانوں دیندا یا کدے کدے دیندا یا او کداں ہی کہہ نہیں دینا۔ مہر صاحب، نکا جیہا آویں تے تہاڈے کول آیا۔ ایڈا کتے دا بچہ ہوندا۔ اوئے، تے تساں کتیا۔ تے تساں کیہڑے باندر دے بچے لئی ہوئے؟ اوئے، اوئے۔ ہائے چمکیلا، ہائے کالو۔ اے تیرے نوکر نے جنہاں دا کل ناں لے رہیا سی؟ کون نوکر ہے؟ تے کیہڑے نوکر؟ توں خود کہہ کہ اے سارا رقبہ تیرا ہے تے تیرے نوکر کنے کوڑے نے۔ او گل سن نا۔ اے تیریاں کون نے جیہڑیاں بھیناں سدی کھلا ایتھے؟ اے سوچ سچے ہن بھئی توں واقعی پٹھے دے نا، اتنی گائیں مجھیں میریاں بھکھیاں کھلیاں نے، تے توں ایتھے بھین دی رونقاں بنائی کھلا ہے۔ ویکھ لے۔ تیری تاں میں بندوبست کرے نا۔ او بے غیرت۔